मेंटल इश्यूज ची थी ये तो मुझे दमरा इम्पोर्टेंस ना वेर का उल्ला का सुमर ची मुझे फिजिकल बता डिसऑर्डर या डिजीज ता इम्पोर्टेंस वेर शायद मुझे ता नुकसान रखा ही अगर ना बा मुझे लिश्की लगा पर इस को दबी मोरे दमरा ज्योति ची दीदी वाजी ना डेर हलक ची थी अगर डिप्रेशन के लोड लबे दाओ ये द स्टूडेंट के मोर कॉन्फिडेंस डेवलप एक्सपीरियंस करे कि किस तरह हैंडल करना होता है लोगों को तुम करे हलक ची थी दो के कॉन्फिडेंस ची दागा वीक था अस्सलाम वालेकुम ग्रानो को तुमको मुखोजो दरनो मलगरो उम्मीद लरे छ रोग जोड़ खुशहाल बो तुसे पो खिदमत की जिली ब्याज है तुसे कुरबाज या नटक हाजिर या ग्रानो को तुमको नन मुरा मौजूद यो खुशहाल खटक यूनिवर्सिटी के दलता यो अहम टॉपिक मन सेमिनार इनकाज शो सेमिनार की मुख्तलिफ स्टॉल्स लगी दिली दी ग्रानो को तुमको नन से वक्त के मेंटल इश्यूज छई दी मेंटल इश्यू सर कॉन्फिडेंस सदा देखा लोग कम शवदा बल तरफ था द खबर खत सर जी कहूँ डिप्रेशन डेर खलक शिकार दी ग्रह को तुमको न सिर्फ जिले करे कि न सिर्फ की भी बल्कि पूरा पाकिस्तान के नन सबो दैवा अहम इशू दो जो डिप्रेशन से आगाज जो शवादा मेंटल इशू जो चवी दी दे आगाही मुहिम सिलसिले के नन साइकोलॉजी डिपार्टमेंट खुशहाल हॉस्टेक यूनिवर्सिटी तरफ ना यू सेमिनार इनका छो सेमिनार की मुख्तलिफ स्टॉल्स लगी दिल्यू ग्रह को तुमको दलता गणश मेर के खालक मौजूद दी दल तक दी दू खालक सर खबरी कहूँ खालक दे बरी किसी दे खालक से व्यूज दी मुश सराउस ټول نه پله جی خپل تعارف سره وکا درته وی چې د دې سیمینار مقصد ساتو سیسه خلکو ته شوی السلام علیکم ما نام نایاب عالم دا زی سائیکالوجی سټوډنټ یم 5th سیمسټر نن موږ دا پروگرام چې کوم ارینج کړای دا امو دی بیس باندې ارینج کړای دا لکه موږ مینټل هیلث چې دا ډیر زیات ضروری دا چې څنګه موږ فزیکل هیلث ضروری دا دغه سه هم موږ مینټل هیلث هم ضروری دا دغه پروگرام چې موږ مطلب خلکو ته اویرنس ورکو خلکو سره سائیکالوجیکل ایشوز هی ایغه تا مطلب ایغه اویرنس په باره چې موږ دا پروگرام ارینج کړای دا چې تاسو راځو موږ ज्वाइन को मतलब चाहते चे किसम हाँ मेंटली इश्यूज ही अगर मुझे डिफरेंट स्टॉल्स लगा हुई दी चे किसम इश्यूज ही वर्ता आया दो तो डिप्रेशन दा दो तो स्ट्रेस था एंजाइटी दा आया दो लचाना मैनिपुलेट सरी दी बे अगर पारा मतलब मुझे डिफरेंट स्टॉल्स लगा हुई दी कना अगर ईगो स्टॉल तवर वर्जी चे कुमाना मतलब कुमा चे दो ता इश्यूज ही कना अच्छा दर तो ये चिनन सबा डिप्रेशन चे दा जो ता हर हर कास्ता दा मोबाइल दिवाज यदि कमोनी दे पूरा सदा से एकदमात पुचार दी बिल्कुल यो हो दा से दा चे मोबाइल बा ओवर यूज ना कवि कना बिल्कुल मुझे त पकार दी चे मुझे मोबाइल पॉजिटिवली यूज कउ चे कुम शाय मुझे त नुकसान रा कई अगना बा मुझे लिश की लका परेस कउ एक्सरसाइज बा कउ मतलब हेल्दी फूड्स लका मतलब मुझे खुराक चे कुमी आबा हेल्दी कउ ई गना है मुझे मतलब डिप्रेशन चे दा आ बच के दा लाई डिप्रेशन ना बच के दा लाई सु दा से किसम एक्टिविटीज बा मुझे कउ चे ई गा मतलब ई गा एक्टिविटीज चे मुझे त खुशी मिलावे छी मुझे मतलब टाइम पे स्पेंड के जी मुझे बिल्कुल लगा डिप्रेशन तमो वर सोच हा नहीं चे मुझ मतलब डिप्रेशन नाम चे शायस्ता दा मोनमा चे दो तो लेहा दो और जा साइकोलॉजी 5th सेमेस्टर नया साइकोलॉजी डिपार्टमेंट मुझे दा प्रोग्राम अरेंज करा हूं मुख्तलिफ स्टार्स मुझे पक्के लगा वाली स्टार्स जो आगा मुझ तरह कॉन्फिडेंस पर कॉन्फिडेंस मुझे सरंगी छगा बुझ का हुई है पर्सनैलिटी असेसमेंट मुझे सरंगे को या मुझे सरंगे हालक अवेयर को तो सुख सरंगे कंट्रोल का वाशी अगेन मुझे हालक अवेयर को और डिप्रेशन वाला हूँ आगा मुझ तरह लगा नन सब डेर वाइड रेंज बंदे टॉप मंदे हालक डेर डिप्रेशन शिकार भी लगा दुनिया की चिकुम दी 70% हालक ची दी अमुशरा डिप्रेशन शिकार दी और दस डिप्रेशन चिदा मुशतरा साइकोलॉजिकल चिकुम द डिसऑर्डर दा और दा चिदा मुझे दे बरे के हम मुझे लोगों ता हाल को ता अवेयरनेस वेयर कर करना और देखे मुशतरा मुख्तलिफ मुझे एक्टिविटीज़ पकड़े चे यू कैन डू इट मतलब थक ता सुकवाइश हो कॉन्फिडेंस वाला महा डेर एक्टिविटीज़ गेम्स मोह तक कड़ी हुई ता सुकवाइश हो और मतलब दस गम पुआ कड़ा ले चे अगे अगा नशल कवाए दो तो मुझे दा से शो कर दा से मुदो तो रियलाइज कर चे लगा तो सीधा कवाइश हो अगर तू सिका हो अगर लगा मतलब डेर हाल को दस ना सेटिस्फाइड चल चे मतलब मुझे कॉन्फिडेंस इंशाल्लाह मुश्क बुरूशी मतलब गए कर करा चे मुझे पर्सनालिटी असेसमेंट पर्सनालिटी पाता वेता वाला गिदला कॉन्फिडेंस मुझे दस का कहूँ बुझ कहूँ अगा पाता वेता वाला नन सब हालक हम बिल्कुल मोबाइल चिदा अगा सोशल मीडिया के सीखे ना सोशल मीडिया यूज चिदो अगा मुझ तरह सब यूथ चिकुम न्यू जनरेशन अगे के मुझ तरह डेर जुत शवा दा अगे वाजे हालक डेर इफेक्ट कीजिए ना संगे
کمپلیٹ کیجی اوڑی کہ اوڑ کا تاسو سپارز موبائل ویر کڑا دا ہو صحیح نہ دا چتا سپارز اوڑ کو تا موبائل ویر کوئی اگا مطلب نیگیٹو سمنون پکے کسی یا مشترک کارٹون کی جیسے مشترک کیلنگ والا گیمز پکے کیجی اور دا گیمز چیدی دا دوی تا ریئل لائف کی ہبہ دوی اگا سی کی چسرنگ دوی پ گیمز کی کتلی یا دوی پ موبائل کی کتلی وی سو موبائل مجھے پازیٹو امپیکٹ ہشتا پ لائف کے چلا کا مجھے پاز یا مجھے سٹڈی دے پر سٹڈی کا دے پر یوز کو کنا چ سٹڈی دے پر یوز کو یا مجھے دسے سیون مطلب پلے بچو دے پر دسے سمنون پکے ڈاؤن لوڈ کو دسے ویب سائٹ وی چا دے تے ہیلپ کر زچ دا دے نفسیات ڈپارٹمنٹ نے سائیکالوجی ڈپارٹمنٹ دا او شیستہ گل نما میں دو اور مجھے دی مقصد دا چ مجھے خال کو تا داغا معلومات ایر کو خال کو تا دا وشیو چ داغا مجھے مینٹل ہیلتھ ڈے مطلب دی دماغ والا ایوا ریز مجھے منو کو دماغ بیماری ایوا ریز منو کو چے کہ خال کو تم یہ دا اویئرنس ایر کو معلومات ایر کو چ داغا مسئلے چ کو می دی دا ارجواتی کی دماغ مسئلے چ کو می دا پٹوی نا او دا چ سمر دے پٹئی اغا سر دا جوتی جی لکہ یو بیماری چ وی چا کل رسمی جا علاج نہ کو نہ کو از جوتی جی دغه سچ دا ودا بی مورې دم رز جوتی شي چې د دې وجه نه ډېر خلک چې دی اغه ډیپریشن کې لوړ شي او بی مورون شي او اغه چې دا سوسایټ وګي او زونو نمړ کی او قسم قسم چې دی دا معاشره چې دا کې قسم قسم دماغي بی مورون خلک ملوي شي او سوک چې دا نشئی شي چر سکے او خپل مور پلور والا سرمایا نه شي جوړې میچ والا مور پلور سرمایا چې کوم دوه غاې دی وجه نه خرو پی چې اغه ته صحیح مسلې وی او وړي کول نه غو سره داسې مسلې وی اغه شیر کوي نه خلکو سره غاې پټوي السلام علیکم زه د کانفیډنس ټیم لیډر خبرې کوم نو ما امبرین سلام دا نو دا کوم سیمینار چې دا مجھے نن کانفیډنس بری کې ارینج کړو نو مجھے چې سرنګ ته سي کانفیډنس چې وی اغه بوست کیږي نو سرنګ ته سي خپل کانفیډنس چې بوست کوي شو زکه چې مجھے یو چې یو انسان کې چې سلف کانفیډنس وی نو اغه خپل سکسیشن سایډ ته تلای شي نو سکسیشن فرست کوم سټیپ چې دا اغه دا کانفیډنس چې ته سي کې سلف کانفیډنس وی ته خپل سترنث اینڈ ویکنسز پاتې وی نو بیا به تا یو سټیپ چې غواړي نن سب وقت کے په خلکو کانفرنس جوړ شو نه ځکه چې خلک ډېر اکټیویټي کې ساو خلی کمره وکسو نو تسرنګ دا دواله شي کانفرنس کم کمای دا نو نن سبا واه کې کوم جوړ وکسو نه مجه کوم کرک خلک چې دوه کې کانفرنس چې دا غا ویک تا نو دې واجی مجه دا یو اکټیویټي چې وا کوم دا دې دی واجی مجه غا کړي و سپیسیفای کړي و دې کرک خلکو دې پر نو مجه چې بار وکسو بار والا خلک چې وی اغا مطلب وکي کانفرنس یو تی مش کرک خلک چې دا ډېر زیات تکړه د فوغو کې کانفرنس نشته دا نو نن سبا مطلب مجه کرک کې کانفرنس چې دا زیات چې ډیفرنٹ ایکٹیویٹیز پرفارم کیږي مطلب دا سر ډیفرنٹ موشن نیوز چینل ملوي چې هغه موږ आवाज خلکو ته رسي نو د دې افسر موږ کانفیډنس شي آغاز یو تیږي مون ما چې دا غو سمیا خان دو سایکالوجي 5th سیمسٹر نا اور 10 سال مقصد می دا و چې می خوشار خان هټک یونیورسيټي پو سټوډنټ تا کریئر سلیکشن اویرنس ویر کو کریئر سلیکشن برې کې می اویرنس ویر کو چې هغه د پرو کریئر کې اورې ایریاز می چار ایریاز می نو هسته براډ امپلای صرف امپلای او بزنس انویسټر دی فیلڈز والا ہمیشہ اویئرنیس ور کوا چھ کم ٹپس کم اسٹریٹجیز آ کم سکل کم ایبلٹیز تو کی تو سے سکسیس سے امپلائی جڑے دا شو یا سیلف امپلائی جڑے دا شو یا بزنس مین جڑے دا شو یا انویسٹر جڑے دا شو دا نن سب وقت کے کیا بزنس چھ کی مدو یا جاب دا شو ہاں جاب ایشو شتا زکہ ہاں مینٹل مدے اساس تھا کہ زکہ چدی تخپل ایبلٹی خپل سکل بارے کہ نیم سٹوڈنٹ داسو چا غو تمی جنن وقت چا غو تخپل ایبلٹی سکل بارے کہ پتہ نہ غو کہ ایبا ایبلٹی وا چزا یو شا ایمپلائی یا سیلف ایمپلائی جڑے دا شا لیکن اغا ڈر دل غو کہ کانفیڈنٹ نہ غو خپل سکل مند ایبلٹی مند چا نہ کڑے ہمی جا غو تدا سجیشن ور کر چ تو سدا سکل اغه دے پر ایوا ایکٹیویٹی یہ شوا چ واٹ کریئر بیسٹ فار یور پرسنالٹی چا غو دے پر ایوا ایکٹیویٹی یہ شوا ایکٹیویٹی کی مشہ دعوت ہو یا چیکم کیم اگر ٹریٹ مو فائنڈ کر اگر پر بیس مند مشہ ہوتا ہوئی کریئر وشی آلا چی تو سے پرسنلی کے دا ٹریٹ شتا تو سیدھا کریئر چی دا تو سیدھے پرا بیس تا فیوچر ٹول کریڈٹ چی دا مشہ ویر کو پہلا خپل ایچ ڈی سر تا چی اگر مشہ دا پرا سٹال ارینجمنٹ وکڑا آر سای وکڑا اور بیا مشہ ٹیچرز چی دی ریسپیکٹڈ ٹیچر میم ایرم اور میم ایش اور ویزا دیر شکر مشہ توش دیر شکر گزاریو زکر چی اگر مشہ دیر ہیلپ وکڑا اور دیر مشہ گائیڈنیس روکا چی تو سے بس سٹال دا سے لگو اپا دیر طریقے مدے مشہ دے والا ڈیر شکریہ ادا کوا جی ناظرین سیمینار حوالے سرا مختلف چکم خلق کو گڈن کرو خبر تو سر دلی دٹی مسرا دے خوشحال خٹک یونیورسٹی مینجمنٹ سائنس ڈپارٹمنٹ ہیڈ اپ ڈپارٹمنٹ پروفیسر ڈاکٹر سرجدین سے موجود داغ سر خبر کو سر ٹولنا پہلے تو ہر کلی یو لڈ دے سیمینار حوالے سرا سیمینار چونکہ تو سر ارینج کرو ددی بنیادی مقصد سوں ددی خلق دس پیغام رسول ددی سے فائدہ ابرار بھائی تاسو ډیره مهرباني چې تاسو مشته ټایم راکړو
نو بیسک مطلب دا ہو چھے دا سٹوڈنٹ کے مور کانفیڈنس ڈیولپ کو او مختلف مونگ ڈیفرنٹ سٹالز لگولی ہو اگا چھے کیریئر کونسلنگ ہو چھے بھائی سٹوڈنٹ سے کم کیریئر اڈاپٹ کی دوئی پر کم کیریئر شوی اگا علاوہ انزائٹی چکل سٹوڈنٹس مور سروی دالتا ہے اکثر ایگزامس کے یا خپل ڈیسیجنس کو لکے ڈیر انزائٹی فیل کی نو مور اگا پا رہا دوئی تا یو انزائٹی سٹال جوڑ کڑا ہو اگا کے مور مختلف گیمز ایشی ہو چھے اگا دوئی اگا کیا دوئی انزائٹی لیول پتہ ہو لگی جی اگا علاوہ مور کانفیڈنس حوالے سارا پرسنالٹی حوالے سارا دا ڈفرنٹ سٹالز لگولی ہو اور مونگ واڑا یونیورسٹی اسٹوڈنٹس انوائٹ کری ہوئی تاثر راشی اور اخبل پرسنالٹی چیک کی اخبل کانفیڈنس لیول چیک کی اخبل انزائٹی لیول چیک کی نو اگا بادہ چھ مجھ دوئی دا کانفیڈنس لیول انزائٹی لیول چیک کرل نو مج اگا تا مختلف طریقے اور رشولے چھ تاثب اخبل کانفیڈنس چرنگ ڈیولپ ہو تاثب اخبل انزائٹی پچھ طریقے کم ہو نو دا واڑا مجھ دا اسٹوڈنٹس تا یو قسم اویئرنیس ورک ہو اور دامو دوئی پپوئے کرل چھ دا انسان تا مطلب دا مینٹل ہیلتھ چور ضروری دا یعنی فزیکل ہیلتھ سرا سرا دا مینٹل ہیلتھ ڈیر زیات امپورٹنس تھا نموز دا بیسک مقصد دا ہو چی دوئی تموز اویئرنیس ورکو اور دوئی پتہ واندے خبر سی چی دا ڈیر ضروری شاید تھینک یو سو مچ اصل میں یہ جو پروگرام ہم نے کیا تھا اس کا مین مقصد یہ تھا کہ مین مقصد جو تھا وہ یہ تھا کہ ہم اسٹوڈنٹ کو ایک اپرچونیٹی دینا چاہ رہے تھے جس میں وہ اپنی کریٹیویٹی اپنے آپ کو ایکسپلور کر سکے اپنی فیلڈ سے ریلیٹڈ اپنی نالج کو ایکسپلور کر سکے وہاں پہ لوگوں کو ان جرنل سیٹنگ میں پریکٹیکل سیٹنگ میں ایکسپیرینس کرے کہ کس طرح ہینڈل کرنا ہوتا ہے لوگوں کو کس طرح کے کویسچنز آتے ہیں کس طرح کے ورائٹی آف بیہیویئر لوگ شو کرتے ہیں تو ان کو لیے پھر پرسنالٹی گرومنگ ان کی کیسے ہونی چاہیے اس کے مطابق وہ اپنا مائنڈ سیٹ تھوڑا سا بنائیں اور یہ تھا بس میں اس چیز سے بہت زیادہ خوش ہوں اور جس طرح کی کریٹیویٹی ہمارے اسٹوڈنٹ نے آج اس ایونٹ میں شو کی آئی ایم ریئلی امپریسڈ وتھ آل دیس تھنگ اور یہ سارا کریڈٹ ان کو ہی زیادہ ہے ہم نے صرف اسے سپروائز کیا ہے باقی ہم نے اسے پراپر فری ہینڈ دیا تھا کہ آپ اپنے آئیڈیاز ان جو ہے کریٹیویٹی خود لے کے آئیں تو ہم نے صرف آرگنائز کیا ہے اس کو تھوڑا سا ڈائریکشن دیا ہے باقی سارا کریڈٹ ان کا اپنا ہے اور الحمدللہ سے سب جو تھے سارے اسٹوڈنٹ نے بہت اچھے آئیڈیاز لے کے آئے تھے اور بہت ایکسیپشنل پرفارمنس کی انہوں نے اور جو جو ٹاپکس جو جو اسٹال ان کا تھا ان پہ کمپلیٹلی کمانڈ لے کے آئے تھے اور دوسری بات یہ ہے کہ میں یونیورسٹی کے جو ادر اسٹوڈنٹس ہیں اور جو فیکلٹی ہیں اور جو باقی ایڈمنسٹریشن میں اس کی بھی شکر گزار ہوں کیونکہ انہوں نے ہمیں بہت اچھا وہ دیا رسپانس دیا اور بہت ڈیسنٹلی سب آئے اور انہیں سب نے اٹینڈ کیا یہ ایونٹ اور جس سے ہمارے اسٹوڈنٹ جو ہیں وہ انکریج ہوئے تو آئی ہوپ کہ باقی جو ڈپارٹمنٹ ہیں وہ بھی اس طرح کے انیشیٹیوز لیں گے ان کے اسٹوڈنٹ بھی انکریج ہوں گے اس چیز سے انسپائر ہوں گے اور ہمارے جو اسٹوڈنٹ ہیں وہ بھی اس طرح کے اور ایکٹیویٹیز کے لیے موٹیویٹیڈ اینڈ انکریج فیل کریں گے ادھر تو وہی ہے جی سیمینار سے مقصد ہوا تو اسے صحیح صحیح ایکٹیویٹی میں وقت صحیح سے جی السلام علیکم منما وجیحہ حبیب دو سائیکالوجی اسٹوڈنٹ یا مجھے دنن کی سیمینار چھ ودا مجھے دے وجے ارینج کرا ہوا چھ مجھے سوسائٹی کے ڈفرینٹ مینٹل ڈس آڈر چی دی آغاز جو تی جی مجھے حل کی تد آگے برے کہ اویئرنیس نشت دا نو آغا چی دی دو آغا پل مینٹل ڈس آڈر چی دی سائیکولوجیکل ایشوز آغا کبھی ہائٹ کبھی ہائٹ کبھی دو آگے وجہ مجھے آگا پرابلمس چی دی آغا سے ویئر چی نو مجھے دا سیمینار دے وجہ ارینج کرا ہو چھ مجھے اسٹوڈنٹ تھا اویئرنیس ویئر کو اے مینٹل ڈس آڈرز برے کہ دے ڈے اسٹال کے مجھے ڈفرینٹ ایکٹیویٹیز وکڑے ڈفرینٹ مجھے سائیکولوجیکل ٹیسٹ وکڑ اور ڈفرینٹ گیم مجھے وکڑ نن سب وقت کے مینٹل ایشوز یوت شوی دی کنا ڈپریشن سب پوزیشن دا دین علاوہ کانفیڈنس لیول سم مینٹل ایشوز چی دی دا مجھے سوسائٹی کے لکا ڈیر زیوتی ہائی دی پیک لیول مندی دی زکا چھے مجھے آغا مینٹل ایشوز چی دی اے تو مجھے دمرا امپورٹنس نہ ویر کہو لکا سمر چھے مجھے فیزیکل بتا ڈس آڈر یا ڈیزیز تا امپورٹنس ویر کہو نو یو مجھے تا پچار دو چھے مجھے سمرا فیزیکل ہیلتھ مندی مجھے فوکس کہو امرا مجھے پل سائیکولوجیکل ہیلتھ مندی ہاں فوکس ہو کو زکا چھے کا مجھے وقت سو اے مجھے دا کیم فیزیولوجیکل ڈس آڈر چھے ہدی اے دے ریزن چھے دا سائیکولوجیکل دا نو مجھے جسٹ فزیکل باڈیز مندے فوکس کہو مینٹل ہیلتھ مندے فوکس نہ کہو مجھ تو مینٹل ہیلتھ مندے فوکس کال پچار دی جی گرام کن نئے پروگرام نن تو سے وقت دیکھی مجھے دے خلق سرا دے سیمینار حوالے سرا خبر دلتا مختلف سٹالز لگی دلیو پو دی سٹالز کی دی دو مینٹل ایشو دی ڈپریشن ایشو دا سی کانفیڈنس لیول دی دی مسائل و علامات حوالے سرا دلتا آگاہی مہم ہوا اور دیکھی یقیناً چی دے یونیورسٹی چکم طلبہ طلبات آگے سرا مقامی چکم خالق تھی دو گنش میر تعداد کی دلتا شرکت وکڑ اور دلتا ازداکڑا وکڑا گرن کدن کو یو بل پروگرام کی بیا تو اس طرح زیر دی ٹیم زد تو سنا غوڑے جزاد بلے اللہ مسپرمہ دخدائی پاہم